ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ آسن قصیدہ سونے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا۔ سبحان اللہ۔ آسن قصیدہ سونے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا۔ آسن قصیدہ سونے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا۔ سنیا دے رہبر حق دے ولی دا۔ تو جگ دے اندر جس دا نام ملے بے عیب سونے گلشن دا پھلے۔ سبحان اللہ۔ تو جگ دے اندر جس دا نام ملے بے عیب سونے گلشن دا پھلے۔ بے عیب سونے گلشن دا پھلے۔ روشن چراغے محفل سجیدہ روشن چراغے محفل سجیدہ یہ نام ہے در ایک روشنی دا۔ آسن قصیدہ سونے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا۔ اور حضرت علی کا نام بھی کہا دیا ہے، جس جاتے بن کے اے شیر گجدا لشکر کو فردا فی الفور بھجدا۔ سبحان اللہ۔ جس جاتے بن کے اے شیر گجدا لشکر کو فردا فی الفور بھجدا۔ لشکر کو فردا فی الفور بھجدا۔ انمول ہیرا میرے نبی دا انمول ہیرا میرے نبی دا ہے شیر ذات مثل جلیلا۔ آسن قصیدہ سونے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا۔ سنیا دے رہبر حق دے ولی دا۔ رتبے نرالے میرے مرتضیٰ دے بن گھوٹ آوے گھر مصطفیٰ دے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ رتبے نرالے میرے مرتضیٰ دے بن گھوٹ آوے گھر مصطفیٰ دے۔ بن گھوٹ آوے گھر مصطفیٰ دے۔ کتنا سہانا منظر خوشیدہ کتنا سہانا منظر خوشیدہ شوہر علی ہے آقا دی دیدہ۔ آسن قصیدہ سونے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا۔ سنیا دے رہبر حق دے ولی دا۔ عثمان تیرے قرضے لائے ساں احسان تیرے واپس کرے ساں۔ عثمان تیرے قرضے لائے ساں احسان تیرے واپس کرے ساں۔ احسان تیرے واپس کرے ساں۔ پہلا دیوایا عثمان غنی دا پہلا دیوایا عثمان غنی دا کیتا ادا حق دوستی دا۔ آسن قصیدہ سونے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا۔ کیتا بلند اسلام دا سر قربان کیتا گھر دائے سب گھر قربان کیتا گھر دائے سب گھر۔ کتنا سخی ہے بیڑا سخیدہ کتنا سخی ہے بیڑا سخیدہ انداز بکھرا ہے دل لگیدہ۔ سبحان اللہ۔ آسن قصیدہ